السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج دا شو میرا جیہڑا اج the road show آ نا، اوہدے وچ میں لے کے آواں گا کامن سینس دے سوال۔ لوکاں نال کراں گے آپاں طرح طرح دے سوال تے اوہناں کول لواں گے طرح طرح دے جواب، مزیدار جواب۔ لوکاں نوں آپاں اچھے طریقے دے نال انٹرٹین کراں گے۔ تہانوں پتہ جیہڑا مٹھے the road show ہوندا وا، اک مختلف ڈفرنٹ روڈ شو ہوندا۔ ایہدے وچ تہانوں جنرل نالج دے سوال وی ملن گے، تہانوں گھریلو سوال وی ملن گے، تہانوں کارڈیالوجی، سائیکالوجی، تہانوں بڑا طرح طرح دے سوال ملن گے اور طرح طرح دی انٹرٹینمنٹ ہوئے گی۔ تہانوں پتہ ڈفرنٹ شو لے کے آئی دا تہاڈے واسطے۔ بندے بُندے کوئی لبھدے آں، کوئی کریکٹر لبھدے آں، جداں دے وی کریکٹر لبھے، کوشش ایہی کراں گے یار تہاڈے لئی اچھا روڈ شو ہووے۔ جیہڑا بندہ وی اسیں اپنے روڈ شو چ لے کے آئی دا، اپنے شو چ لے کے آئی دا، کوشش کری دی کہ یار فیملی کامیڈی ہی کرے، تہانوں پتہ۔ تے آؤ میرے نال ذرا میرا ساتھ دینا، شال چیک کرنا بھرا دی۔ آ جاؤ۔ ناظرین، اک کریکٹر لبھا وا، بڑا ایہدا ڈبی ورگا منہ، اللہ معافی دے، کیسا دا تیلی ورگا منہ آ۔ آؤ ذرا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایدھر آؤ ذرا میرے نال۔ ایتھے، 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 ایتھے بہنا۔ کی نام اے میرے بھرا دا؟ اشفاق ساقی میرا نام اے۔ اشفاق ٹاکی؟ ساقی، ساقی بیٹا۔ اچھا۔ جیہڑا کسے کم دی نئیں رہن دیندا، کچھ اے باقی۔ ہاں۔ اشفاق ساقی نام ای کافی۔ اشفاق ساقی، پچھے ہو جا کاکی، اشفاق ساقی اے۔ ہر کم دی لاؤندا ٹاکی بیٹا، اشفاق ساقی، جیہنوں مرضی پچھ لے، رہن نئیں دیندا کوئی وی میں باقی۔ اگر تسیں ویکھنی اے کٹھی نپاکی تے دیکھو اشفاق ساقی۔ بھائی گوڈے تے موقع نکلیا ہوندا، گل وی سنی دی اگلے دے، بندے موقع دئی دا ہوندا۔ او تیرا، چل مینوں اک دس، ہاں۔ جدوں بیوی ناراض ہوندی آ، ہاں جی۔ اوہنوں مناؤن دے کیہڑے طریقے آ؟ اوہنوں گھر چھڈو اپنے، 4 دن پیکے رہے گی، ہر شے سدھی ہو جائے گی دوستا۔ اوئے تینوں کاہتوں ایسے لئی پریشان آ کہ اوہنوں نہ کوئی ہے کھان لئی پکان لئی، اوہنوں اوتھے چھڈیو آرام نال اللہ خیر۔ اوہ تاں مننی نئیں، بہتی ناراض ہو جانی اے۔ نئیں سرکار، اوہ بندے نوں ریلیکسیشن دیندی، ماں باپ، بھین بھرا، سوہرے جیہڑے ہوندے نیں نا، بندے نوں انٹرٹینمنٹ دیندے رکھدے نیں تے بندہ 4 دن کڈھ جاندا۔ تہانوں پتہ کہ عمران خان مکان دین ڈیا وا؟ اوہ کداں دے رہیا مکان؟ مکان تسیں لینا چاہندے او؟ میں مکان لینا چاہندا بھائی۔ لیکن مکان دی اک شرط وا، والد صاحب حیات آ؟ الحمدللہ، میرے مالک دی کرم نوازی اے۔ تہانوں مکان نئیں مل سکدا۔ میں لعنت بھیجنا اس مکان تے جیہڑا پیو نوں مار کے ملے۔ میں کہیا وا؟ میں کہیا؟ بھائی بست ہو گیا، بھائی بست ہو گیا۔ میرے سارا زمانہ جاندا کون بست ہو گیا، دیکھو غور تے کرو۔ یار توں مائیک میں پھڑیا، کیمرہ ایدھر لگا، توں اودھر کیہنوں منصرف کیتا، دس مینوں؟ سارے محلے دار نیں میرے بھائی۔ توں محلے داراں دے کامیڈین آ؟ نئیں نئیں، ایہہ ساڈے گھر دے بندے نیں، فیملی ممبر آ بھائی۔ ایداں اکٹھے ایویں دیکھ کے نئیں بندے ہو جاندے۔ تسیں تے جتھے کتے روٹی ہووے اوتھے اکٹھے ہونا دا، یا لسانی والے یا مدانی والے۔ یا لسانی والے، مدانی والے۔ او اسیں جانی والے آں۔ جانی بھائی ساڈا یار، جانی دی محبت وی سارے علاقے دے وچ پھیلن ڈئی اے۔ اوہ ایسا اللہ پاک نے فرشتہ صفت آدمی بندہ پیدا کیتا اے۔ ہاسیاں دی یونیورسٹی اے بندہ، اوہ ہاسیاں the doctor, MBBS اے۔ لوکاں نوں ہاسے ونڈنا انسانیت اے۔ روانا کوئی کم نئیں، آنسو کونجنا کم اے، آنسو کڈھانا کوئی کم نئیں۔ جیویں توں لگا نا بیٹے مرغی the rate ودھا دینا، ایویں بھائی کی ریٹ کی اے؟ توں اپنا ای ریٹ لے کے ٹریا، توں مرغی لو کیہدے لو؟ لے کے توں مرغی۔ چل مینوں اک ہور سوال دا جواب دے۔ کر لے بھائی۔ توں اوہ کیہڑی چیز آ جیہڑی دنیا تے سب توں تیز آ؟ اوہ توں آ۔ ہاں لے، گل کر کے توں یار میرے اوہ تیرے چ ممو رونا آؤندا۔ یار میں تینوں ایہہ سوال کیتا بھا میریا، بھا ساقی، او ساقی، ساقی رے، اے ہسیا نا، گانے چ نام آیا نا۔ نئیں، اوہ کیہڑی دنیا دی ایسی چیز اے جیہڑی سب توں تیز چلدی اے؟ تیری زبان توں علاوہ دس۔ یار اوہ میرا بھائی گھر دا خرچہ جیہڑا بہت جلدی چلدا اے۔ اینے رش دے وچ وی کوئی بندہ تیرے لاگے نئیں بیٹھا، میں پھس گیا جیہڑا تیرے کول آ گیا۔ یار میں تیری سمیل توں تینوں پہچانیا، میں تاں تینوں پتہ نئیں میرا بھائی کون اے، میں تیری سمیل توں پتہ لگا میرا بھائی، ایہہ تیرے آزار توں مینوں پتہ لگا کہ کون اے میرا بھائی۔ حالانکہ میں تینوں صاف ستھرے کپڑے پائے آ، میں تینوں زیادہ نہاتا دھوتا وا۔ یار لکنگ سمارٹ بوائے، سب سے پوچھ لیجیے کون سمارٹ لگتا ہے، میں فلمی نہیں ہوں، آپ بھائی ہیں آپ۔ تیری کراٹے ورگی شکل آ، فیر توں دیکھ لے کنا بھڑکن ڈیا۔ پاکستان کدوں، اسیں پاکستان the hero آں بھائی، اودوں ٹی وی تے آئے جدوں بالکل بیٹے تیرے کول مائیک جو کوئی چکن دی ہمت وی نئیں سی۔ میں 81 چ چیمپئن سی آل پاکستان۔ ہاں بیٹا، کوئی ایویں اپنے طور تے نئیں۔ کہندا میں اودوں ٹی وی تے آیا جو تیرے کول مائیک دی وی ہمت نئیں سی۔ ایہہ ہن کسے نوں پروموٹر ہوندے بندے دے، ہر بندے دے پچھے۔ ہن تسیں مکان لینا کہ نئیں لینا؟ یار مکان دیندا پیا ایزی تے لے لینے، جے جنیاں شرطاں ایہناں نے رکھیاں، قیمے والی مشین چوں لنگھ کے جانا، اودھروں آؤنا، میرا بھائی میں لگدا نئیں لے سکنا۔ اچھا دسو۔ ریکوائرمنٹ بڑی اے۔ دوستا حکم کر دے، تیری میں کچھ سیوا ہور کر دیاں۔ اگے توں میری کیہڑی سیوا کرتی؟ اگے بڑا توں مینوں پیزے کھواؤن ڈیا وا۔ تسیں حکم ای کرنا بھائی جی، ایہدا کی ایتھے۔ بس تہاڈی محبت دا شکریہ۔ اچھا جی۔ توں اگے ایتھے کلا بیٹھا سی بھائی ساقی۔ اچھا۔ بہت بہت شکریہ، جزاک اللہ، ہسدے وسدے رہو، آباد رہو۔ Nice of you. Thank you, بہت اچھا لگا۔ Nice to meet, so nice, honourable. او میری وی سننی بھا جی۔ میں بھائی کیوں سناں، توں سنن دینا کسے مٹھے دے، کیڑی، مینوں ایہدا ڈر ہوندا تینوں کیڑی نہ چڑھ جائے۔ سر بہت شکریہ sir, thank you, thank you sir, بہت شکریہ، لو you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناظرین، پتہ کی گل آ، روڈ شو دے نا ہن کچھ مسائل وی آ سانوں، روڈ شو دیاں سانوں کچھ ٹینشناں وی آ کہ جدوں اسیں روڈ شو کرن، آ لا دیکھو ماشاءاللہ۔ چاچا جی میں کر رہیا انٹری۔ اک منٹ ایدھر تے آؤ۔ اک منٹ سر، تسیں 2 منٹ۔ میں دی انٹری نوں پچھنا، چمڑے دا کم ہیگا۔ سر صرف 2 منٹ ویٹ کرنا۔ ایہہ ناظرین مسائل نیں کہ جتھے، اک سیکنڈ، جتھے روڈ شو کرن جائیدا رش پے جاندا وا اور اتوں گرمی اینی کہ بے ترتیبا رش پیندا۔ آڈینس جیہڑی پیار کردی، ساڈے نال محبت کردی اے، لیکن رش اس طرح دا پیندا کہ اوہ گھبراہٹ ہون لگی، سوالاں دا وی نئیں پتا لگدا۔ سر، کی حال چال اے؟ ٹھیک او؟ شکر اللہ دا۔ سر، راضی بھائی، طبیعت صحت؟ شکر اللہ دا۔ سر، ایدھر کیمرا لگا، میں ایدھر کھلوتا واں، میرا وی منہ کرو۔ اچھا جی۔ میں کیہڑا کپڑے نئیں پائے۔ تے پا لو۔ کتے تار تے پا دئیے۔ سر، تہاڈی طبیعت صحت ٹھیک اے؟ کم شم کداں؟ شکر اے۔ لاک ڈاؤن the کوئی مسئلہ؟ بڑا۔ سر، کی بڑا، کی مسئلہ؟ ماشاءاللہ، تہانوں تے کوئی مسئلہ لگن نئیں ڈیا۔ تسیں تے انج اوپر والی ٹینکی بھر گئی۔ بس۔ کم تے جا رہے او؟ جا رہے آں، ہور بچے خوش نیں؟ شکر اللہ۔ لنگر گھر پک رہیا؟ پک رہیا۔ شکر۔ پر میں تہاڈے کول آؤنا وا، صرف 1 منٹ ذرا۔ ہاں۔ او ٹھہر جا، اسی ٹائم لے کے لینے آں۔ دنیا تے اوہ کیہڑا انسان، عورت یا بندہ وا، جیہدا پیدا ہونا فضول تہاڈی نظر دے وچ؟ کیہڑا بندہ ایسا؟ اوہ پچھے کھڑا۔ اوئے آوے۔ چل سر، بہت شکریہ، thank you. چلو بھجو بچے اوئے، تسیں کنا رش پایا، چلو بھجو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کی حال اے؟ او میں کہنا واں، اچھا جی۔ کڈا گھبرایا میرا بھرا، توں ایتھے آ میرے کول۔ ایہہ تہاڈا دوست اے جی ایہہ؟ ہاں جی بھائی۔ ماشاءاللہ، نھیر ای پایا تسیں وی۔ دیکھ کے یاری دوستی نئیں کیتی کی؟ ایہہ میرے دوست اے بھائی، منہ کھول کے ستے، بلی بچے دے گئی۔ میں تینوں پچھیا وی اوہنوں جگت کر یار، میں تینوں ہور، اج میں جگتاں نئیں تہاڈے کول لینیاں، تہاڈے کول میں سوال پچھنے، جواب دینے تسیں بھا جی۔ بھائی، تہاڈا کم شم کداں؟ اللہ پاک دا بڑا شکر اے۔ تسیں مینوں اک سوال دا جواب دینا بھا جی۔ ہاں جی بھائی۔ اگر تہاڈی، ساڈی بھرجائی جیہڑی آ، تہاڈی بیگم، اللہ پاک اوہدی حیاتی کرے، غصے ہو جاندی یا ناراض ہو جاندی، تسیں اوہنوں کداں مناؤ گے؟ غصے ہون دا موقع ای نئیں دئی دا۔ تھلے لگے او پورا؟ ہاں جی، مرید ہیگے آ پورے۔ کہندے مرید ہیگے آ پورے۔ یار، تسیں یار دوویں اک دوجے نوں کھجے او، حساب لا، 6 مہینیاں بعد ملیا تے کڈا ماڑا ملیا توں۔ نئیں بھائی، تے درزی کول سوٹ چک لیائے او۔ اوہ کیوں؟ کہندے کسے نے کہیا جوڑے عرشاں تے بندے۔ لے مرے، اوہ جوڑا درزی سیندا جیہڑا اوہ کہندے۔ اوہ ہور آ شادی والے جوڑے۔ تسیں بھائی کوئی گل اپنے یار دی کوئی تعریف؟ بھائی، میں ایہدی تعریف ایہہ ای کرنا چاہنا، ماں دی دعا اک کریم آئی، اوہ لایا کرے، تھوڑا چٹا ہو جائے گا۔ تسیں مطلب کیہڑا جیہڑا لیٹر لمکایا ہوندا اوہ تیار رکھن ڈئے؟ میں کہیا وی لیٹر لمکایا اوہ ویکھن ڈیا غور نال انج کر کے۔ آ جا میرا بھائی۔ نئیں نئیں، ایہہ دکان تہاڈی آ؟ نئیں، تسیں لے لو۔ ویسے ایہہ محلے داراں دا حوصلہ وی تیرے ہتھوں چیزاں کھان ڈئے آ۔ میں کہیا میرے ہتھوں کھا رہے آ تے کنے جوان ہو گئے، دیکھ نئیں رہے تسیں؟ آہ نیلا تھوتھا کتھوں لے آندا تسیں؟ آہ دیکھو۔ آ تسیں منہ تے لچھا لا لو۔ لچھا تسیں انج لا دیو۔ یارو، تے تہاڈا یار آ، تہاڈے محلے دا دکان والا۔ نئیں نئیں، تہاڈے کول کیہڑی کیہڑی آئٹم ہوندی آ؟ بھائی ٹکی آ، نان آ، نان رول آ، چپس آ، سموسے آ۔ ہاں۔ مطلب کہ ہر چیز آ، مطلب نال پانی وی آ ٹھنڈا۔ ماشاءاللہ، کسے نے دکان 24 گھنٹے کھول کے نا صابن جوگے پیسے تے لے نا، نہا تے سہی۔ بھا جی۔ کیسی گندی گچک ورگی شکل آ، کوئی نہائی دا وی ہوندا وا بھا جی۔ تسیں وی گوجرے دے چور لگ رہے او، دیکھو تسیں۔ ایدھر کر لو، میں کہ بھائی تتا وا، کی گل آ؟ کی؟ اوہ دوا دوی جگتاں کری جا رہے بھائی۔ مینوں پتا، میں تے رنگ پا داں، چٹن لگ جانا ای۔ واہ رے واہ، رنگ دے، رنگ دے، مجھے رنگ دے۔ ایڈے تیز ہوئے پئے تسیں تے۔ اچھا، تسیں مینوں اک سوال دا جواب دیو۔ لے لو جواب۔ اگر عمران خان تہانوں کہوے کہ یار مکان تہانوں میں نواں دواں گا پنج مرلے دا، پورا سوہنا بنیا ڈبل سٹوری، تے تہاڈے والد صاحب حیات آ؟ نئیں، اوہ وفات پا گئے نیں۔ بس ایہی شرط سی اوہدی کہ ابا نئیں ہونا چاہیدا۔ اچھا۔ تے ہن مکان لے دیواں تہانوں میں؟ اوہ فی الحال تے ڈھا رہیا جی، مطلب اوہنے لے کے تے نئیں دینا مینوں۔ تیرا کوئی ڈھایا اوہنے؟ میری، کیوں جی؟ ہاں جی۔ تیرا کیہڑا ڈھایا اوہنے؟ مطلب لوکاں دے دیکھ ای رہے آں بھا جی ڈھٹھدے۔ او یار، اوہ ناجائز جیہڑے اوہ ڈھائے آ۔ اوہ ناجائز کوئی وی نئیں بھا جی۔ اوہنے آپ ای ڈھا دینا ہفتے تک، دیکھیں کڈا ناجائز آ۔ میرا تے مطلب، میرا تے تھڑا ڈھا گئے سی اوہ، مطلب سمجھ نئیں ایہہ گل دی۔ اوتھے توں سونا ہوندا سی، دیکھ لے، ہے ہر شے تے ڈھا گیا۔ میں چھڈیا، بھائی سون لگ گیا۔ یار بہت شوخا بچہ، بہت شوخا بچہ ہے۔ وے تے ایہدا لگی ہانڈی ورگا منہ آ۔ واہ رے واہ، ایہدا چٹی ہانڈی ورگا منہ آ بھائی۔ انج نئیں جیہڑا اینڈ تے کری دا۔ بہت اچھے آ، بہت اچھے آ۔ جتی لین گیا، کہندا پیر چک رکھ نا، دھن تک تک دھن۔ اگوں ہی ہی نئیں کری دی۔ جگت ہی ہی کی ہوندا وا؟ بھا جی، کجھ ہی ہی تاں کیتا، تہاڈے گھوڑا بنیا اوتھے۔ آ مڑ مڑ۔ آئی بھائی بہت تیز آ، اوہدے نال میں کی گلاں کراں؟ آئی نئیں بھائی ہٹدا۔ تسیں مینوں اک سوال دا جواب دینا۔ لے لو، لے لو جواب۔ تہاڈی جیہڑی مسز آ، ساڈی بھین بھرجائی ساڈی، اللہ پاک اوہدی حیاتی کرے، اگر اوہ غصے ہو جاندی اے، توں کداں منائیں گا اوہنوں؟ لو، اوہ منانی اوکھی اے بھا جی۔ کیوں؟ عمران خان نوں ووٹ پا دیو، ہاں۔ اوہ من جائے گی۔ اور توں شیریں مزاری نال کیتا ویاہ؟ نئیں بھا جی۔ اوہ کداں من ایہہ کلے مداری نال کیتا میں۔ یار، تیرا اس توں علاوہ ہور کی کم آ؟ میرے بڑے بڑے کم آ جی۔ تلاء چ ڈڈو پھڑدا وا۔ ہیں؟ تلاء چ ڈڈو پھڑدا۔ ہاں جی۔ ایہہ توں پھڑ کے کڈا وڈا کر لیا، ویکھ۔ سوہنا پالیا ڈڈو یار۔ ایہہ وڈی تے ویچ نہ دئیں۔ ہاں جی، اک ممی ڈیڈی وی پالیا اوہناں نے۔ باقی تیری جگت علیحدہ، باقی توں مینوں ممی ڈیڈی کہیا، تیرا بندا ای ایہہ سی۔ بہت شکریہ۔ کی کردے ہور بھا جی مطلب؟ توں مینوں اک سوال دا ہور جواب دینا ای۔ اینے سوال کرنے نیں مینوں۔ کنے سوال کر لئے؟ دس دیو، کوئی نئیں۔ ہلے بڑے سوال ہونے، ذرا وقت تے آؤن دے۔ کوئی گل نئیں بھا جی۔ دنیا تے اوہ کیہڑی چیز آ جیہڑی سب توں تیز چلدی اے؟ اوہ زبان آ جی۔ تیری۔ ادھی دے وچ اپنی پا لو۔ ادھی، جتھے ادھی توں میری زبان پاؤنی، زبان وی رہن دے، ادھا کلو آلو پا لا۔ آلو جی۔ سوہنی بن جائے گی۔ تہانوں اک گل سنانا جی۔ جی۔ ایہہ اپنے دادے نوں کہندا 100 چاہیدا۔ دادا بولا سی۔ کہندا 100 چاہیدا۔ کہندا اودھرلے کن چ آ۔ اودھرلے جا کے کہندا 2000 چاہیدا۔ کہندا اوتھے ای آ جا۔ تسیں وی مینوں گانا سناؤنا وا، تسیں وی مینوں گانا سناؤنا۔ آپاں شروعات ایدھروں کردے۔ 27 انترا سناؤنا بھا جی، گانا کوئی آؤندا وا؟ ہاں جی سر، گانا۔ چلو سناؤ بھا جی، مائیک تسیں پھڑ لو۔ 27 انترا سناؤنا چھوٹا جیہا۔ میں جد تک کہندے، میرا حوصلہ دیکھنا تسیں ناظرین، ایہہ لو۔ جی، بسم اللہ۔ پتہ نہیں سی سانوں دل توڑن والا اے۔ واہ واہ۔ پل پل پچھوں تھاں تھاں رشتے جوڑن والا اے۔ اسیں اوہدے اتے مرے جیہڑا قدراں نہ کرے۔ واہ، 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 واہ۔ خواب رہ گئے نیں پرے، برا حال ہو گیا۔ اک تے پیار، دوجا بے شمار، تیجا تیرے نال ہو گیا۔ اک تے پیار، دوجا بے شمار، تیجا تیرے نال ہو گیا۔ واہ واہ، بہت صحیح یار، کیا بات۔ بھا جی، تہانوں کوئی گانا آؤندا؟ مینوں کوئی نئیں آؤندا جی۔ ایہناں نوں منگن والے ہوندے آ، کوئی اللہ دا پیارا دیوے گا۔ ایہناں نوں اوہ ہوندے آ۔ بھا جی، تہانوں کوئی گانا آؤندا؟ نئیں بھا جی۔ یار، کڈا مونہہ آ ماشاءاللہ یار۔ بھا جی نا، میرے نال، تہاڈے نال جیہڑا کھڑا، اوہ میرے توں وی وڈا مونہہ آ، دیکھو ذرا غور نال۔ نئیں، تہاڈا سڑیا مونہہ آ۔ بہت بہت شکریہ تہاڈی محبت دا، تہاڈے پیار دا۔ تہاڈا سی کاروبار تھوڑا حرج ہویا سر، معذرت۔ اللہ پاک زیادہ دے۔ بہت بہت شکریہ سر، ٹھیک آ، thank you sir. سر، تہاڈا بہت بہت شکریہ۔ ٹھیک آ سر، thank you, love you. شکریہ سر ٹائم دین دا۔ ہاں سر، بہت شکریہ سر۔ اوکے سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا یار، میرا بھرا، کداں؟ اللہ دا شکر۔ طبیعت صحت میرے یار دی؟ اللہ دا شکر۔ ٹھیک ٹھاک، راضی؟ ہاں جی، اللہ دا شکر۔ سب خیراں؟ اللہ دا شکر۔ میرا بھائی، اک سوال دا جواب تسیں دینا وا۔ ہاں جی۔ شادی ہوئی تہاڈی؟ الحمدللہ نئیں۔ کہندا الحمدللہ نئیں۔ ایہہ میں کوئی شادی نوں توں کی سمجھدا؟ عذاب آ شادی یا شادی ٹینشن آ؟ او یار، اجے فرسٹ ایئر چ میں پڑھ رہیا، کی ہو گیا؟ ماشاءاللہ، اللہ تیرے علم چ برکت پائے تے ویاہ کراؤنا ای نئیں اے۔ تہاڈے وی۔ آمین۔ ہن میں تیرے کول اک سوال پچھنا کہ تہاڈی نظر چ کیہڑا انسان آ، ہاں جی، لڑکی یا لڑکا، جیہدا دنیا تے آؤنا فضول آ؟ شیشہ نئیں ہے تہاڈے کول؟ سیلفی کھولو۔ اینے اینے تیز کریکٹر ملے آ، کسے دے دماغ چ ایہہ جواب نئیں سی آیا۔ چلو۔ آ توں مینوں جواب دے اللہ نے اک نیک بندہ گھلنا سی، مینوں گھل تا۔ یار قسمے، پر تیرے جواب تے وی مزہ آیا اور تیری اگلی گل تے وی، نیک والے تے وی مزہ آیا وا۔ آپو آپ ای نیک بنیا۔ اج میں تیرے کول اک ہور سوال پچھاں گا، اگر عمران خان تہانوں گھر دیوے تے تسیں لے لو گے؟ نئیں۔ کیوں؟ اوہ تے وی کوئی رولا پا دے گا۔ کیہڑا رولا؟ اگے کیہڑا رولا پایا تیرے تے؟ اوہنے کیہڑا رولا پایا؟ رولے ای آ سارے۔ ساڈے پیپر نئیں کینسل ہو رہے۔ توں پیپر کینسل کرا کے راضی ایں؟ او یار، پڑھایا ای نئیں سارا سال تے پیپر دے کے ہن کی اوتھے؟ آن لائن پڑھیا نئیں تسیں گھراں چ بہہ کے؟ آن لائن کی پڑھائی ہوندی، ٹیچر آپ کتے گیا ہوندا۔ تیرے پیپر توں کینسل کراؤنا چاہندا؟ یار کینسل ای، ٹائم بہتا دے دین تھوڑا جیہا۔ کنا کو ٹائم؟ قیامت توں گھنٹہ کو پہلے دے دیں گا؟ کنا کو ٹائم چاہیدا تہانوں؟ دس دے۔ توں کلا ای جنت چ بیٹھا پیپر کری جاویں، فیر ٹھیک آ۔ تسیں میرا فرشتے آ کے تینوں کہن وی ہاں وی نیکسٹ ایکسٹرا شیٹ، فیر چنگا رہے گا۔ او کنا کو ٹائم چاہیدا تینوں، مینوں دس تے سہی۔ نہ تے توں وڈا ہونا وا، ٹائم توں کی کرنا لے کے؟ تسیں لگدا۔ ناظرین، میں صرف اوہدا جسٹ شغل کرن ڈیا، کتے ایہہ نہ کہ مٹھے توں اس بچے دی دل آزاری کیتی، نئیں۔ میرا ویر شہزادہ، اللہ پاک تینوں صحت دیوے، تندرستی دیوے تے تینوں قد دیوے۔ کی فائدہ ایتھے زندگی دا کسے نوں کہنا کک ماری؟ چلو سٹارٹ آ۔ آ میرا یار شہزادہ، غصہ تے نئیں کیتا کسے گل دا؟ نئیں، میرے کول عقل بہتی، اللہ میری ادھی تہانوں دے دے۔ آمین ثم آمین۔ عقل کتھے بہتی؟ ساری مگر بنھی آ۔ یار، دوسرا کوئسچن۔ ہاں جی۔ میں تینوں پچھن لگا واں۔ ہاں جی۔ کہ اللہ، اگر تیری بیوی ناراض ہوئی آفٹر میرج، شادی تے کراؤنی کراؤنی، تیری بیوی ناراض ہو جائے گی، ہاں جی، توں اوہنوں کداں منایا کریں گا؟ لے، اللہ نے موقع کسے کسے نوں دیندا، ہو گئی تے ہو گئی۔ کہندا ہو گئی تے ہو گئی، یعنی کہ تیرے ذہن چ بیوی ٹینشن آ۔ آہو۔ وی ایہنوں فٹافٹ ایتھوں ریلیز کرو ٹینشن نوں۔ آہو۔ نہ یار، ایداں نئیں کیتا، بیوی تینوں پتا جیون ساتھی آ، لائف پارٹنر آ تہاڈی، ہر جگہ دکھ سکھ۔ اور یار میری گل سن، اوئے 7 وجے کارٹون دیکھ کے سوں جائیدا ہوندا، توں ہلے تک، ہیں؟ ہلے تک جاگن ایتھے آ۔ ایتھے کھلو۔ توں ایہہ دس کیہڑا انسان آ جیہڑا تیری نظراں چ فضول آ؟ اوہدا جمنا ای فضول آ۔ اوئے اللہ، اللہ، اللہ معافی دیوے۔ ایہہ کیہڑی گل کرن ڈیا یار توں؟ ایہہ تاں میں کیتی نئیں۔ کہندا میرا وڈا بھرا، او معافی دے، اللہ معافی۔ ایداں نئیں کہی دا ہوندا۔ توں مینوں جاندا وا؟ مٹھا۔ توں مینوں صحیح طرح جاندا نئیں ہلے۔ لے جاندا۔ سر، بہت شکریہ تہاڈی، بہت بہت ذرہ نوازی کہ تسیں سانوں ٹائم دتا۔ ناظرین، جنے وی اوہدے نال میں کوئسچن کیتے نیں یا کوئی جگت کیتی آ، اوہ میرے ویر نوں پچھ لو، اوہنوں کوئی غصہ نئیں، کوئی مائنڈ نئیں۔ نئیں۔ سوری، ساڈے ناظرین نوں، کوئی سنن والیاں نوں، کوئی دیکھن والیاں نوں کوئی میسج، کوئی پیغام دے دیو۔ تہاڈا دماغ مینوں صحیح لگا۔ بس تسیں سجاد بھائی تے مٹھا بھائی نوں جنا تسیں اینا پیار دتا، تے ہور پیار دیو، سبسکرائب، لائک، شیئر چینل نوں، سارا کجھ کرو تے ساڈے پیپر کینسل کر دیو۔ یار معافی دے دے، مڈھی جیڈا قد وا، توں پیپر کینسل کراؤنا۔ تیرے ویسے ای کینسل وا، تیرے پیپر ویسے ای کینسل آ، تیرے واسطے صفحے چھوٹے بناؤنے پینے اوہناں نوں، اوہ نئیں ہونا کونا۔ لو جی سر، بہت شکریہ، thank you, اللہ حافظ۔ آ دھکا لاؤ میرے بھرا نوں، اوئے دھکا لا کے تورو ذرا میرے یار نوں۔ Thank you, اللہ حافظ۔ او ساڈا چڑیاں دا چنبہ اے بابل۔ آہ ویکھو ناظرین، آہ ویکھو ذرا۔ لو ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا تے ساڈے چینل نوں، سجاد جانی آفیشل نوں سبسکرائب کر دیو۔ تہاڈا بہت بہت شکریہ، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا، تہاڈے خلوص دا۔ دیکھو نا، ایداں لگدا میں 1000 روپے دی بھال لئی، اینے نیانے اکٹھے ہوئے آ۔ لگدا نئیں کاپی دی پن پاڑی اے، بچے کنے اکٹھے ہو گئے آ۔ مائی دی گتھلی ورگے نین نقش نیں بچیاں دے۔ جیہڑا ساڈا فیس بک تے پیج آ سجاد جانی کامیڈی، اوہنوں فالو کر لو۔ ادر جیہڑے فیک پیجز آ، اوہناں توں اوائیڈ کرو۔ چلتے چلتے پاکستان۔